جوگیاں نے کوبرا سپ لڑا کے تے پنڈ دے چودھریاں دا منڈا مار دتا۔ ہوندا کی اے کہ اک پنڈ دے لاگے پکھی واساں نے کھیتاں وچ اپنا ڈیرا لایا، اپنیاں جھگیاں لائیاں تے نیڑے ہی اوتھے اک کھال وی سی۔ تے پنڈ دے چودھری دا کلا کلا پتر، جیہڑا اوہنوں تن دھیاں مگروں اللہ تعالیٰ نے دتا سی، تے چودھری دا پتر ہون دی وجہ توں اوہ سارے پنڈ دا لاڈلا وی سی، تے ناں اوہدا رکھیا گیا سوہنا بھٹی۔ اور اوہ ہے سی وی بڑا سوہنا۔ سوہنا بھٹی اپنی حویلی چ آؤندا اے تے نوکراں نوں کہندا اے کہ میری گھوڑی تیار کرو، میرا اج پیلیاں ویکھن نوں دل کر رہیا اے۔ اوہناں نے گھوڑی تیار کیتی۔ سوہنا بھٹی گھوڑی تے بہہ کے تے اپنیاں پیلیاں ول جا رہیا سی جے اوہدی نظر پیندی اے اک سوہے اتے، اک مٹیار اتے۔ مٹیار جیہڑی خورے پانی بھردی پئی سی تے اوہ سوچیں پے گیا کہ ایہہ کون اے؟ ایہہ میرے پنڈ دی کوئی کڑی تے نہیں اے۔ ایہہ سوچی جا رہیا سی جے مٹیار نے پرت کے سوہنے بھٹی ول ویکھیا۔ جدوں اکھاں چار ہوئیاں تے سوہنا بھٹی اپنے ہوش گنوا بیٹھا کہ ایہہ مٹیار کوئی عام کڑی نہیں، ایہہ تاں کوئی اسمانوں اتری حور لگن ڈئی اے۔ سوہنا بھٹی اپنیاں پیلیاں ول جانا بھل گیا تے اوتھے ہی مبہوت ہو کے گھوڑی دے اتے بیٹھا رہ گیا۔ مٹیار نے اک دو واری اوہدے ول ویکھیا تے ہٹ کے پانی دا گھڑا سر تے رکھیا تے اپنیاں پکھیاں ول ٹر گئی۔ سوہنے بھٹی نوں ایہہ ہوش بھل گئی کہ میں تے کھیتاں ول جا رہیا سی تے ایہہ میرے نال ہویا کی اے۔ کافی دیر توں بعد گھوڑی نوں خورے خیال آ گیا کہ ایہہ میرا سوار جیہڑا اے، ایہہ تے چپ کر کے بیٹھا ہویا اے۔ گھوڑی نے اپنا منہ پنڈ ول کیتا تے سدھی حویلی اپڑ گئی۔ حویلی اپڑ کے وی سوہنا بھٹی اپنیاں سوچاں وچ ہی گم گھوڑی دے اتے بیٹھا ہویا سی جے کامے نے آواز لا کے آکھیا، "بھٹی صاحب، تھلے اتر آؤ، کیہڑیاں سوچاں چ پئے ہو؟" خیر، سوہنا بھٹی گھوڑی توں اتریا، گھر ول ٹریا۔ اج گھردیاں نوں اوہ سوہنا بھٹی نظر نہیں سی آ رہیا، جیہڑا سوہنا بھٹی ہوندا سی، ہر وقت شرارتاں کردا، کھیڈدا تے ہسدا۔ اوہ بڑا ڈبیا ڈبیا سی۔ ایویں رات لنگھ گئی۔ سویر دن چڑھیا تے اوہ کافی دیر منجی توں نہ اٹھیا۔ ماں نے جا کے اٹھایا کہ پتر اٹھ بہو، دن کافی اتے آ چکیا اے۔ خیر، سوہنا بھٹی اٹھیا، لیکن اونج ہی بجھیا بجھیا سی۔ ماپیاں نوں پریشانی جیہی لگ گئی کہ سوہنے نوں ہویا کی اے۔ اوہناں اوہدے کولوں بتھیرا پچھیا، پر اوہ کجھ نہ دسے، اکا چپ کر گیا۔ عشق دا بھوت جیہڑا ہوندا اے، ایہہ جدوں سوار ہو جاندا اے نا کسے تے، ایہہ اوہدی جان لے کے چھڈدا اے، یا فیر اوہ منزل پا جائے، تے جے منزل نہ پائے تے عشق انسان نوں پاگل کر دیندا اے۔ سوہنا بھٹی جیہڑا ہیگا، اوس مٹیار دے عشق وچ پاگل ہو چکیا سی، جیہنوں اجے صرف اوہنے اک واری ویکھیا سی۔ خیر، گھردیاں پچھیا، اوہدے بیلیاں نوں کہیا کہ تہاڈا ایہہ بھرا اے، تہاڈا ایہہ یار اے، ایہنوں پچھو ایہنوں کی اے، ایہہ چپ کیوں کر گیا اے؟ ساڈے گھر وچ کسے قسم دی تھوڑ نہیں، جیہڑی گل ایہدے منہ وچوں نکلدی اے، اوہ اسی پوری کرنے آں۔ تے نالے سارا پنڈ جیہڑا ہے وے، سارا پنڈ ہی ایہدے نال بڑا لاڈ پیار کردا اے۔ آخر سوہنے بھٹی نوں کل دا ہویا کی اے؟ سجناں تے متراں نے سوہنے بھٹی نوں بڑیاں مخولیاں وی کیتیاں تے پچھیا، "دس سوہنیا، تینوں کی ہو گیا اے؟" پر اوہ اکے ہی چپ کر گیا سی۔ دوسرے دن فیر سوہنا بھٹی اٹھیا تے بجائے کسے ہور پاسے جان دے، سدھا اوہناں پکھی واساں دیاں پکھیاں ول ٹر پیا۔ اوتھے نیڑے جا کے نا بہہ گیا، لیکن نہ کسے نال گل کرے تے نہ اوہناں نوں پچھے۔ اوہ وی ویکھدے رہے کہ ایہہ 20-22 سالاں دا منڈا ساڈیاں پکھیاں دے لاگے آ کے بڑے چر توں بیٹھا اے۔ خیر، اوہ غریب لوک ہوندے نیں، باہر دے وی ہوندے نیں، اوتھوں دے رہن والے وی نہیں ہوندے۔ اوہناں کہیا، "خورے کیوں بیٹھا اے، آپے ٹر جائے گا۔" سوہنا بھٹی شام ہنیرے تک اوتھے بیٹھا رہیا تے واپس گھر آ گیا۔ پر عشق اوہدا جیہڑا چڑھا اے، اوہ ودھدا ہی جا رہیا سی۔ رات فیر جاگدیاں سوندیاں گزری۔ سویرے اٹھیا تے فیر اوہو ہی کم۔ ہن جیہڑے اوہ پکھی واس نیں، اوہناں نوں ایہہ محسوس ہویا کہ ایہہ منڈا کل وی بیٹھا سی، پرسوں وی بیٹھا سی، ایہہ آ کے بیٹھا رہندا، ایہنوں پچھیے تے سہی تے ایہنوں مسئلہ کی اے۔ خیر، اوہناں نوں پچھیا، اوہنے ایدھر اودھر دیاں گلاں کیتیاں تے اس کڑی نوں دوبارہ ویکھیا۔ گل ایتھے تک پہنچ گئی کہ سوہنا بھٹی ہن اس کڑی نوں ویکھن توں بغیر رہ نہیں سی سکدا۔ جوگیاں نوں وی اس گل دا پتہ لگ گیا۔ پہلے تے اوہناں سوچیا بئی چپ کر کے ایتھوں اپنیاں پکھیاں پٹیے تے نکل چلیے۔ فیر اوہناں کہیا، "جے ہنے ای تے آئے آں، ساڈی روزی روٹی انج دی ہوندی اے، اجے اسی ایہہ نال دے پنڈاں چ منگن پنن وی جانا اے۔" کیونکہ جیہڑے پکھی واس نیں، ایہہ صدیاں توں لے کے ایہناں دی زندگی انج دی ہی گزردی آ رہی اے۔ رچھ رکھدے نیں، باندر رکھدے نیں تے سپ وغیرہ رکھدے نیں۔ اوہناں دا تماشا وکھا کے تے لوکاں کولوں دانے تے پیسے اکٹھے کردے نیں۔ انج ہی ایہناں دی زندگی گزردی آ رہی اے۔ اوہ جیہڑے جوگی سن، اوہ وی ایہو کجھ ای کردے سن۔ خیر، دن گزردے رہے تے سوہنے بھٹی دا عشق جیہڑا ہے وے، اوہ ہور تندوری چ تپ تپ کے تے وڈا ہوندا رہیا۔ تے گل اوہناں تاں جوگیاں تک جدوں ایہہ مکمل طور تے اوہناں نوں پتہ لگ گیا کہ ایہہ ساڈی کڑی جیہڑی اے، ایہہ اوہدے پچھے آؤندا اے، اوہناں اوہنوں کہیا کہ توں اس طرح کر، اسیں تے پکھی واس ہاں تے تسیں پنڈ دے چودھری ہو، ساڈا تہاڈا جوڑ کوئی نہیں، مہربانی کر ایہنوں دلوں کڈھ تے اپنے گھر جا سوہنیا، اسیں تے اک دو دناں بعد ایتھوں چلے جانا اے۔ پر سوہنا نہ رہ سکیا۔ اوہنے انج کیتا، گھردیاں نوں آ کے سدھی گل دسی کہ میں جوگیاں دی کڑی جیہڑی اے، اوہدے نال عشق کر بیٹھا واں، مینوں اوہدا رشتہ لے دیو۔ رشتہ کدوں ہونا سی؟ اوہ پردیسی پکھی واس، ایہہ پنڈ دا چودھری تے کلے دا کلا پتر۔ اوہ چودھری نوں وی ایہہ کتھوں وارا کھانا سی کہ اپنے پتر دا ویاہ اک پکھی واساں نال کر دیوے۔ خیر، اوہناں بتھیرا اوہنوں سمجھایا، لیکن سوہنا نہیں مڑیا۔ آخر جدوں اوہناں ویکھیا کہ سوہنا بالکل اس گل توں مڑ نہیں رہیا، تے اوہناں ایہہ فیصلہ کیتا کہ پتر دی خوشی لئی تے پتر دے چاواں لئی اسیں جوگیاں کولوں رشتہ منگنے آں۔ خیر، اوہناں جوگیاں کول جا کے رشتہ منگیا، لیکن کوئی ماڑا ہووے یا تگڑا ہووے، جدوں دھیاں تیانی دا کم ہووے، اودوں ہمیشہ ماپیاں دی ہی مرضی ہوندی اے کہ اوہ کتھے کرنا چاہندے نیں، اور ماپیاں دی ایہہ کوشش ہوندی اے کہ اپنی دھی لئی جیہڑا وی ور لبھن، اوہ کوئی اپنے ہی جوڑ دا ہووے۔ تگڑا ہووے تے تنگ کرے گا کل نوں، ماڑا ہووے تے بچی تاں وی دکھی ہوئے گی۔ خیر، اوہناں رشتے توں انکار کر دتا۔ سوہنا بھٹی جیہڑا ہے وے، انکار دے باوجود اوہ اس گل توں پچھے نہیں ہٹیا۔ خیر، اوہناں کول آنا جانا شروع ہو گیا۔ اوہناں سوچیا، ایہنوں کسے وڈھی نوں پانے آں تے آپے ہی ایہدے عشق دا بھوت جیہڑا اے اتر جائے گا تے ایہہ واپس مڑ جائے گا۔ اوہناں کہیا، سوہنے بھٹی، اسیں تینوں رشتہ دے دینے آں، لیکن ساڈیاں کجھ شرطاں نیں۔ اوہنے کہیا، شرطاں دسو مینوں۔ اوہنے کہیا، جی ساڈے توں کھوتے چرانے نیں۔ جدوں اسیں کماں کاراں توں آؤنے آں تے ایہہ ساڈے کھوتے بھکھے ہوندے نیں، ایہناں نوں توں چرائی لئی لے کے جانا وے تے ایہناں نوں چگانا توں پیلیاں دے وچ، ایہناں نوں پانی پیانا، ایہہ تیرا کم اے۔ ایہہ توں کم جے کر جائیں، اسیں تینوں رشتہ دے دیاں گے۔ سوہنے بھٹی نے کہیا، گل ہی کوئی نہیں۔ عشق دا بھوت سوار سی، اوہنے ایہہ وی کم شروع کر دتا۔ جدوں اوہناں دے کھوتے آؤنے تے اوہنے کھوتے چرانے شروع کر دینے۔ ماپیاں نے بڑا سمجھایا، رشتے داراں نے بڑا سمجھایا، بیلیاں نے بڑا سمجھایا، توں پنڈ دے چودھری دا پتر ایں، توں ایہہ کیہڑے کم نوں پے گیا ویں؟ انج دیاں ہور کڑیاں ہزاراں لبھ جاندیاں نیں، پر عشق ایہہ کدوں ویکھدا اے ذاتاں تے پاتاں نوں؟ خیر، ایہہ جدوں کم ویکھیا جوگیاں نے کہ ایہہ تے ایہہ کم وی کر گیا اے، ہن کی کریے؟ ہن اوہناں آکھیا، جی گل ایہہ وے کہ ایہہ تے بڑا نکا جیہا کم سی، ایہہ تے چھوٹی جیہی ازمائش سی۔ توں انج کر، ساڈے نال جایا کر، جیویں اسیں تماشا وکھانے آں، توں وی ساڈی ٹیم دا حصہ بن، ساڈے نال جا کے تماشا کریا کر، تے تاکہ لوکاں نوں ایہہ پتہ لگے کہ ایہہ منڈا وی جوگیاں دا ہی اے، فیر اسیں تینوں رشتہ دے دیاں گے۔ سوہنے بھٹی نے ایہہ گل وی قبول کر لئی۔ اوہناں دے نال جاندا، جتھے اوہ کوئی مداری کردے، کوئی سپ وکھاؤندے، کوئی رچھ نچاؤندے، کوئی باندر نچاؤندے، اوہ وی کول بہہ کے اوہناں دیاں نقلاں کردا تے اوہناں دے ورگا ہو گیا۔ پر اوہنے اپنی اوہ جیہڑا عشق اے، اوہدے توں اوہ باز نہیں آیا، ایہہ کم وی اوہ کر گیا۔ ہن جوگیاں نے سوچیا کہ سوہنا بھٹی تے پچھے مڑن دے بالکل ہی پوزیشن which نہیں اے، ہن کی کریے؟ کڑی تے اساں وی ایہنوں نہیں دینی۔ اوہناں سوچیا، ہن آخری حربہ ایہہ وے کہ ایہنوں سپ لڑا کے مار دئیے تے ایہدے کولوں جان چھڑائیے۔ اخیر اوہناں اوہنوں کہیا کہ توں ہن صرف رچھاں تے باندراں تے کھوتیاں دی ڈیوٹی جیہڑی تیری اساں لائی سی، ایہنوں ڈیوٹی نوں چھڈ، ہن توں ساڈے نال سپ پھڑن دا کم شروع کر دے۔ اوہنے کہیا، ٹھیک اے۔ اوہ اوہناں کولوں ول وُل سکھدا رہیا، لیکن اوہناں دا مقصد اوہنوں ول سکھاؤنا نہیں سی، اوہنوں مرواؤنا سی۔ تے آخرکار اک دن اوہناں سوہنے بھٹی نوں پکھی دے وچ ستے پئے نوں کوبرا سپ لڑایا تے اوہدے نال سوہنے دی موت ہو گئی۔ پر اوہ اپنے عشق توں باز نہ آیا تے موت نوں گلے لگا کے ہمیش لئی امر ہو گیا۔